أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا زلزلت الأرض زلزالها جد ہلائی جائے گی زمین اس دے لائق دا ہلاونا وخرجت الأرض أثقالها تے کڈ دے گی زمین پہاڑ اپنے وقال الإنسان ما لها تے آکھے گا آدمی کی ہویا اے نو یومئذ تحدث اخبارها اس دن دسے گی خبراں اپنیاں نیکی بدی جو جو کیتی نے سب دسے گی بن ربک اوحا لها اس واسطے جو تیرے رب نے حکم بھیجیا اس نو اے کرن دا يومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم اس دن ہو مڑن گے لوگ پات پات دے تے وکھائے جان گے عمل اپنے فَن يعمل مثقال ذرة خيرا يره پھر جن کیتی ذرہ بھر پلے آئی ویکھ لے گا اونوں يعمل مثقال ذرة شرا يره جن کیتی ذرا پر بریائی ویکھ لے گا اونوں